السلام علیکم ناظرین، تسی دیکھتے ہوئے کندارہ ہنکو ٹی وی تے ہنکو خبرہ دے نال میں محمد عتیق حاضر ہاں۔ سب سے پہلے خبرہ دا خلاصہ، وزیراعظم عمران خان اوورسیز پاکستانی اوورسیز خصوصی مراتی پیکج لیانے دا اعلان۔ چیف جیسے جناب میاں ثاقب نثار نے کہا کہ جس دا نظام جھوٹ تے مبنی ہوئے او کسن ڈیلیور کر سی۔ ملک پارس زمنی انتخابات اسے پولنگ کل ہو سی، تمام انتظامات مکمل کر لیتے گئے۔ نینی زینب کے قاتل نو 17 اکتوبر نو پھانسی دیتی جیسی۔ خواجہ سعد رفیق تے سلمان رفیق دے نام بلیک لسٹ شامل کر لیتے گئے۔ ہن خبراں دی تفصیل۔ وزیراعظم عمران خان نے اوورسیز پاکستانیاں واسطے خصوصی مراتی پیکج دینے دا اعلان کیتا، جس دے ذریعے ترسیلات زر ہائی رکاوٹاں دور کیتی جا سن۔ رکاوٹاں دور کرنے نال ترسیلات زر 20 ارب ڈالر سے ودھا کے 40 ارب ڈالر تک کیتی جا سکدی ہے۔ انہوں نے بینکنگ چینل دے ذریعے ترسیلات زر ودھانے دی مثال دیندے ہوئے کیا کہ فلپائن ایک آنامہ سارا انجام دے چکے ہون۔ چیف جسٹس میاں ثاقب نثار نے کیا کہ ساڑے معاشرے جھوٹ سریات کر چکا ہے، جس نظام دا ڈھانچہ جھوٹ تے بدنیاتی تے مبنی ہوئے او کس نے ڈیلیور کر سی۔ لاہور تقریر سے خطاب کرتے ہوئے چیف جسٹس میاں ثاقب نثار نے کیا کہ ملک خوش نصیب لوگوں نو ملدا ہے تے بڑے بد نصیب ہوندے او لوگ جنہاں دے کول اپنا ملک یا قومی نہیں ہوندی۔ پاکستان وڈی قربانیاں دے بعد حاصل ہویا ہے، سانو خیرات وچ نہیں ملا۔ اس ملک دے حصول دے پیچھے تحریک ہے جس وچ وڈی قربانیاں شامل ہن۔ زمینی انتخابات واسطے پولنگ اج ہو سی، 35 حلقیاں چ امید وار قسمت ازما سن۔ اس حوالے نال الیکشن کمیشن نے تمام تر انتظامات مکمل کر لیتے گئے۔ پولنگ 35 حلقیاں چ ہو سی، جنہاں قومی اسمبلی دے 11 تے صوبائی اسمبلی دے 24 حلقے شامل ہن۔ زمینی الیکشن سے 95 لاکھ بیلٹ پیپر چھاپے گئے ہن۔ 641 امیدوار پنجا ازمائی کر سن، 92,83,074 ووٹرز اپنا حق رائے دہی استعمال کر سن۔ زینب قتل سمیت 12 بچیاں دے قاتل عمران نو 17 اکتوبر نو پھانسی دیتی جیسی۔ انسداد دہشت گردی دی عدالت دے جج شیخ سجاد احمد نے قصور 7 سالہ زینب قتل سمیت 12 بچیاں دے قاتل عمران دے بلیک وارنٹ جاری کر دیتے گئے، جس دے بعد مجرم عمران نو لکھپت دی جیل 17 اکتوبر نو پھانسی دیتی جیسی۔ محکمہ پاسپورٹ تے امیگریشن دے مسلم لیگ نون دے رہنما خواجہ سعد رفیق، بھائی سلمان رفیق تے قیصر امین بٹ دے نام بلیک لسٹ شامل کر دیتے۔ محکمہ پاسپورٹ تے امیگریشن دے ترینوں رہنماواں دے نام تے پاسپورٹ نیب لاہور دی درخواست دے بلیک لسٹ پائے گئے تے اس دا باضابطہ نوٹیفیکیشن بھی جاری کر دیتا گیا۔ اس دے نال ہی اج دی خبراں مک گئیاں تے اگلی خبراں تک اجازت دیو۔ اللہ حافظ۔